کہ آئے نے مسند احمد اٹھاؤ، شعب الایمان اٹھاؤ، جناب عمر بیان کر دینے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے لو وزن ایمان ابی بکر بی ایمان اہل الارض لرجا ایمان ابی بکر، اور ابو بکر دل اندر انہا ایمان ہے، اگر صدیق دے ایمان نو ترازو دے پڑھلے اندر رکھ دیتا جائے، دوسرے پڑھلے اندر سارے صحابہ دے ایمان نو رکھ دیتا جائے، جناب عمر فرما دینے لاکھ نالو زیادہ صحابہ اس وقت موجود سن، عمر آن دینے میرا ایمان ہے ابو بکر دا مان پھر بھی نہ سارے تو زیادہ ہوئے گا۔ اللہ نے عظمت صدیق نو عطا فرمائیے، اللہ نے مقام ابو بکر نو عطا فرمائے۔ آؤ ذخیرہ حدیث نو اٹھاؤ، صحیح بخاری، صحیح مسلم، ترمذی، نسائی، ابن ماجہ، حدیث دی کتب نو اٹھا کے ویکھو، میرے نبی نے ایک بڑا عجیب و غریب واقعہ سنایا۔ آپ اپنے ایمان نو صدیق دے ایمان نال ملایا کر دے، واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنے۔ میرے محبوب پیغمبر فرماتے نے صحابہ بینما رجل یسوق بقرۃ، ایک بندہ گائیں لے کے جا رہا سی، بیل گائیں لے کے جا رہے، چلدا چلدا تھکیا، راکی بغا اس گائیں تے سوار ہو گیا، فزارا بغا اس گائیں نو مارنا شروع کر دیتا۔ میرے نبی فرماتے نے او گائیں نے واپس مڑ کے کیا، اے میرے مالک انا لم نخلق لہذا، سانو اللہ نے سواری لی نہیں بنایا، اگر سواری کرنی ہے تے گدا تے گھوڑا خرید لو۔ میرے نبی فرماتے نے گائیں نے اپنی زبان نال بول کے کیا ہے، صحابہ فرماتے نے سونیا سبحان اللہ بقرۃ تتکلم، کیا گائیں بھی بندیاں دی طرح گلاں کر دیے۔ میرے نبی فرماتے نے صحابہ اس مجلس اندر ابو بکر و عمر موجود نہیں، آپ نے فرمایا فإنی اومن بہذا انا و ابو بکر و عمر، اندے تے میرا بھی ایمان ہے، میرے ابو بکر دا بھی ایمان ہے، میرے عمر دا بھی ایمان ہے، پتہ سی کوئی مننے یا نہ مننے میرا صدیق ضرور مننے گا، او کوئی گلاں کرے کردہ روے لیکن ابو بکر ضرور مننے گا، میں جو کہہ دیتا ہے صدیق نو شک کوئی نہیں میرے جملے آمدے۔ اور آؤ سیدنا عبداللہ ابن عباس بیان کر دینے، اور ابو بکر عمر تو اڈے نال تے میرے نبی نو اتنا پیار سی، آپ کدی کدی فرمایا کر دے سن دخلت انا و ابو بکر و عمر، فلاں جگہ تے میں گیا، میرا ابو بکر گیا، میرا عمر گیا، خرجت انا و ابو بکر و عمر، مدینے چو باہر میں نکلیا، میرا عمر نکلیا، میرا ابو بکر نکلیا۔ اور صحیح بخاری اٹھاؤ، میرے نبی نے ایک اور بڑا عجیب واقعہ سنایا، آپ فرماتے نے ایک بکریاں دا چرواہا گل صدیق دے امام دی کرن لگا، او بکریاں چرا رہے آئے، بکریاں چرا رہے آئے، ادھروں ایک بیڑیا آیا، انہیں ایک بکری نو اٹھایا تے چلدا بنیا۔ میرے نبی فرماتے نے او چرواہے نے ڈنڈے دے نال بیڑیے کولو بکری نو واپس لیا، اور بکری نو واپس لے لیا، بیڑیا زبان حال نال بول کے کہندا اے چرواہے میرے اللہ نے مینوں رزق دتا سی، او تو میرا رزق میرے کولو کھو لیا ہے، تو میرا رزق میرے کولو چھین لیا ہے۔ چرواہا بول کے کہندا یار بکری تے میری ہے، او بیڑیا زبان حال نال بول کے آندا ہے یاد کر اس وقت نو لا رایا لغام الا غیری، او جدو ساڈے سوا بکریاں دا مالک کوئی نہیں ہوئے گا۔ صحابہ نے سونیا زیبنیا تکلمو، اوے بیڑیاں بھی بندیاں دی طرح گلاں کر دے۔ میرے پیغمبر فرماتے نے صحابہ فإنی اومن بہذا انا و ابو بکر و عمر، تسی من دے ہو منو، نہیں من دے نہ منو، اندے تے میرا بھی ایمان ہے، میرے ابو بکر دا بھی ایمان ہے، میرے عمر دا بھی ایمان ہے۔ اج تبرک
تبرہ کیتا جاوے تے میرے صدیق تے، اج تانےزاری کیتی جاوے تے میرے صدیق تے۔ او تینوں پتہ نہیں کملیا ابو بکر کون ہے، او تینوں پتہ نہیں سونیا صدیق کس ہستی دا نام ہے جن نے اپنی لخت جگر پیغمبر دے نکام در دے دیتی۔ ہائے اللہ اسی کنج دے معاشی اندر زندگی گزار رہے ہیں، اور جتھے مومنہ دی ماں ام المومنین سیدہ عائشہ تے تبرہ کیتا جاندہ ہے، اور جتھے ساڈی ماں عائشہ تے زبان نو کھولیا جاندہ ہے۔ مینوں اے ماں نال دسو، اوے شام کھوڑ دیو نوجوانو، دسو کل قیامت والے دن رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جاؤ گے؟ اللہ مومنہ دی ماں عائشہ تے تبرہ سی، ساڈیاں زباناں بند رہیاں، اساں کسے نو روکیا ہی کوئی نہیں۔ او یارو صدیق دی صدیقہ تے تبرہ کیتا جاندے، او کملیا تینوں نہیں پتا اوے ماں عائشہ کون ہے جنہیں امت نو غسل دا طریقہ دسیا؟ اوے ماں عائشہ کون ہے جنہیں دسیا مخصوص ایام اندر عورت اپنے خامد دا کھانا بنا سکتی ہے؟ اوے ماں عائشہ تے او ماں ہے جڑی 2210 حدیثاں دی حافظہ ماں عائشہ ہے۔ ماں عائشہ تے تبرہ، ہائے اللہ میری توبہ، اوے صدیق دی صدیقہ تے تانزاری کیتی جاندی ہے۔ اوے کملیا اج کسے بی بی دے سر تے دوپٹہ فلاں کمپنی دا، کسے بی بی دے سر تے دوپٹہ فلاں کمپنی دا، او کسے دے سر تے دوپٹہ فیصل آباد دی ٹیکسٹائل مل دا۔ نی امام تیری عظمت دے کیا کہنے، نی امام تیری شان دے کیا کہنے، تیرے سر تے دوپٹہ پایا ہے تے میرے رب نے سورت نور دیاں 18 آیاتاں دا پا چھڈیا ہے۔ او سما دی عظمت اندر میں کہنا جانا آقا دے پسینے نو، آقا دے پسینے نو ماں عائشہ نے صاف کتاب، آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کتاب، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، عرشاں تو مولا نے، عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے، عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے، میرے سونے دی بیوی دا ہردار بڑا سونا۔ اج صدیق دی صدیقہ تے تبرہ، او یارو ابو بکر کون ہے، ابو بکر کون ہے؟ واہ صدیق تیری عظمت تو قربان جاواں، واہ صدیق تیرے مقام دے کیا کہنے۔ مکے اندر او دو کسے نو مسئلہ نہیں بنیا جدو ساڈی ماں خدیجہ ایمان لے کے آئیاں نے، کسے نو کوئی مسئلہ نہیں، کیونکہ وہ رسول اللہ دی بیوی بنیاں نے۔ اور جدو جناب علی ایمان لے کے آئے نے ادو کسے نو کوئی مسئلہ نہیں۔ مسئلہ پتہ ہی کدوں بنیا ہے جدو میرے صدیق ایمان لے کے آئے نے، قیامت برپا ہو گئی ہے مکے اندر، میرے نبی نے نبوت دا اعلان کیتا، ابو بکر مکی اندر موجود کوئی نہیں۔ صبح اینا دے دوست حکیم بن حزام ملے، کہیں دینے ابو بکر او تینوں پتہ نہیں تیرے یار نے نبوت دا اعلان کر دیتا ہے۔ صدیق نے اے نہیں کیا مینوں تے انہاں دسی کوئی دا، یاری لانیوں تے صدیق ورگی لال ہے، محبتاں پانیاں تے ابو بکر ورگیاں پال ہے، او یار بنانی تے ابو بکر جے یار بنایا کر۔ اے نہیں کیا میرے نبی نے مینوں نہیں دسیا۔ حکیم بن حزام نو آندے نے جے میرے نبی نے اعلان کر دیتا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ
عبدہ ورسولہ. اعلان میرے محبوب نے کیتا ہے, تصدیق میں کر دینا میرا نبی جو کہہ رہے ہیں سچ کہہ رہے ہیں. اور صحیح البخاری اٹھاؤ, میرے محبوب پیغمبر دا صحابی جناب ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماتے نے ایک دفعہ صدیق دا کسے دے نال جھگڑا ہو گیا, ابو بکر دا کسے دے نال تکرار ہو گیا, اور جناب ابو بکر دے تکرار دے بارے میرے نبی نو پتہ چلیا. غازی با رسول اللہ او میرے نبی غصے اندر آ گئے. آپ صحابہ نو فرماتے نے حل انتم تارکو لی صاحبی, او تسی میری خاطر میرے یار نو نہیں چھڑ سکدے جے, میری خاطر میرے صدیق نو نہیں چھڑ سکدے جے. آپ فرماتے نے ارسلنی اللہ بالہدی و دین الحق, اے مدینے والیو مینوں اللہ نے سچا دین دے کے کلیا ہے جدوں میں وہ دین تواڈے اندر پیش کیتا ہے. یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا, میں تانوں کیا سی اللہ نے مینوں سچا پیغمبر بنایا ہے, اللہ نے مینوں سچا رسول بنایا ہے. قل تم کذبتا, تول صدیق دے مانو لے کے آ, اور میرے ابو بکر جیا کائنات دی سرزمین تے مینوں وکھا تے صحیح. میرے نبی فرماتے نے قل تم کذبتا وقال ابو بکر صدقتا, اور تسی سارے نے کیا سی تو جھوٹ بولنا ہے, ہاں ایک انسان سی ابو بکر نے کیا سی محبوبہ جو کہہ رہے ہو میں ایمان رکھنا تسی سچ کہہ رہے ہو. آپ فرماتے نے وَوَرَثَنِي بِنَفْسِهِ وَمَالِهِ, ابو بکر و عظیم ہستی ہے اور جنہیں میرے محمد تو مال بھی وارے آئے اپنی جان بھی قربان کر چھڑیے. اور ابو بکر دی عظمت اندر میں کیا کرنا وا, صدیق دی صداقت نو جان دا زمانے. سارے بولنے گل ابو بکر دی آئیے. اور تیسرا طبقہ 10 محرم نو کاڑا دی اندر پنگ دی سبیل لا کے تے پی کے پیالہ حسین دے نام دا نعرہ لاوے, میں نوکر حسین دا بیاں, میں نوکر آل رسول دا بیاں, میں نوکر ابو بکر دا بیاں. آج گل صدیق دے امام دی آئیے, کوئی زبان چپ نہیں رہنی چاہیے دی. صدیق دی صداقت نو جان دا زمانے, صدیق دا نبی نل سب تو بلند یدانے, صدیق دی صداقت نو جان دا زمانے. خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے, خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے. انبیاء تو بعد افضل صدیق دا زمانے, صدیق دی صداقت نو جان دا زمانے. ابو بکر تیرے امام دی گل کتے کتے کرام, صدیق تیری عظمت دی گل کتے کتے کرام. میرے میں رات مطالعے اندر پڑھ رہا سا, امام ابن ہشام اپنی کتاب سیرت نبویہ اندر لکھ دینے ابو بکر دے امام دے حوالے نوٹ کر, جلد نمبر 1 اٹھا صفحہ نمبر 394 اٹھا. فرماتے نے میرا بلال او مکے دے ماڑے آتے, اے مکے والے ظلم بڑے کر دینے, مکے والے زیادتیاں بڑیاں کر دینے. کالا غلام رنگ بھی کالا ہے میرے بلال دا, حبش تو چل کے آن والا ہے تے میرے نبی دی دعوت بلال دے کناں اندر پہ گئی, بلال دے دل تے دعوت آ گئی, بلال نو نویں انسان بنا کے کھڑا کر دیتا. ہن بلال دا مالک
امیہ بن خلف نو پتا چلیا آندا ہے بلال چھڈ دے اپنے نبی دا کلمہ بلال آندے نہیں ہوئے میں کلمہ نہیں ہوں چھڈنا جو مرضی کر لے اوے شام کوٹیا ظلم دی انتہا ہو گئی ہے آج میرے بلال نو 24 گھنٹے امیہ نے بھکھیاں رکھیا ہے اور بھکھا رکھ کے 24 گھنٹے تے دوپہر دی سخت گرمی دی اندر لے کے صحرا دیاں ریتاں تے آ گئے عرب دیاں ریتاں تے میرے بلال نو لٹا دیتا گیا ہے اور دسنا مینوں انہاں ظلم کدوں کسے تے ہویا ہے بلال نو صحرا دیاں ریتاں تے لٹا دیتا گیا ہے حدیث اندر لکھیا ہے بلال نو پیٹ وال ریت تے لٹا دیتا گیا ہے ریت بھی گرم ہے تے میرے بلال تے وزنی پتھر رکھ دیتا گیا ہے اور بلال دیاں باواں بھی بن دتیاں گئیاں نے انہاں ظلم شام کوٹیا کدوں اج کسے تے ہویا ہے اور جنہ ظلم میرے بلال تے کیتا گیا ہے امیہ دا بلال کلمہ چھڈ دے بلال آندے نے نہیں نہیں امیہ کلمہ نہیں چھڈنا آندا لات منات عزا تے ابل نو شروع کر دے انہاں دے نام لے انہاں دے نام دے نعرے لگا دے بلال آندے نے نہیں نہیں میں کلمہ نہیں چھڈنا اج بلال ڈٹ گیا ہے محمدی دے دین تے محمد دے دین تے بلال ڈٹ گیا ہے محمدی بنیا میرا بلال اللہ دی قسم ہے پھر اللہ نے بلال نو رتبے عطا کیتے نے اے بلال ٹربا مدینے دیاں گلیاں چ قدماں دی آہٹ رب جنت اندر صدا چھڈدا ہے گل آئی تے میں بلال دی عظمت اندر کہہ جاواں حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈول لیا نہیں مان تک لے کعبے اوپر اذان تک لے شام کوٹیا کنج دا منظر ہوئے گا اوے کعبے دی چھت ہوئے گی بانگا بلال ہوئے گا مقتدی صحابہ ہون گے امام میرا مصطفیٰ ہوئے گا حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈول لیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اللہ او ٹردا کون اے غور پیا ٹردا اے او زمین اتے پر جنتاں دے وچ شور پیا کالا رنگ تے خبش توان والا کالا رنگ تے خبش توان والا تے کیتا پیار بلال نے دل لا کے اوے کلمہ چھڈ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں وچ کل لا کے تے کلمہ نہیں چھڈنا اے بلال کیا او تسی دیکھ لو اپنا ٹل لا کے رب حسن بلال دا ونڈ چھڈیا ہر سونے چہرے تے دل لا کے کالے رنگ وچ جمال تکیا ہے حبشہ دا جس لال تکیا ہے آقا پوچھ دے جنت دے اللہ اور ٹردا کون اے غور پیا ٹردا اے او زمین اتے پر جنتاں دے وچ شور پیا میں اپنے موضوع دی طرف آنا جڑی گل میں شام کوٹیو تانوں دسنا چاہنا او میاں بلال تے ظلم کر رہا ہے تے کونوں گزر میرے ابو بکر دا ہو گیا صدیق آندے نے او میاں کیوں پا بلال تے ظلم کرنا ہے او جندے بلوں کوئی تلوار اٹھان والا نہیں او میاں ظالم آندا ہے ابو بکر او تو ہی ہے جنہیں نو برباد کیتا ہے لے پھر نہ چاہی تے بلال نو آزاد کر دے امام ابن شام سیرت النبویہ جلد نمبر 1 صفحہ نمبر 394 اندر لکھ دینے فرماتے نے لوگوں صدیق نے اپنا طاقتور دے کے غلام تے کالے رنگ دا بلال خریدیا سی واہ ابو بکر تیرے مان نو کون پہنچ سکتا ہے
کالے رنگ دا بلال خرید کے آزاد کر دیتا اور تاریخ دی کتاب التربیت القیادیہ اٹھاؤ جلد نمبر 1 صفحہ نمبر 140 اٹھاؤ فرماتے ہیں صدیق نے 40 سونے دیاں اوکیاں دے بدلے بلال نو آزاد کر دیتا لے کے ابو بکر کونے ماڑیاں دے نال سہارا بننے والے نو ابو بکر کہندے نے اور غریباں دی مدد کرنے والے نو صدیق کہندے نے اور ماڑیاں دا بوجھ اٹھان والے نو ابو بکر کہندے نے اور جنہاں دا کمان والا کوئی نہیں انہاں نو کما کے دین والے نو ابو بکر کہندے نے اور آؤ میں تانوں دسنا چاہنا صدیق کون ہے ادھر مکے والیاں نے تنگ کیتا میرے صدیق چل دے ایک مقام تے پہنچے ادھر مکے دا ایک سردار کہندا ہے اے ابو بکر کدھر جا رہے ہیں صدیق آندے نے مکے والیاں نے میرے تے بڑا ظلم کیتا ہے اور مینوں اپنے رب دی عبادت نہیں کرن دیندے میں حبشہ والے چلیا انہیں بول کے کیا سی ابو بکر اوے تو تے ماڑیاں دی مدد کرنے والا ہے صدیق تو تے غریباں دا سہارا بننے والا ہے ابو بکر سونیا اے میرے ابو بکر اوے ابو بکر تو تے مہمان نوازیاں کرنے والا ہے رشتہ داریاں ملان والا ہے ابو بکر تیرے جہا انسان مکی اندروں نہیں نکل سکدا انہیں اپنے سرداراں نال مشورہ کیتا اور توجہ ذرا میرے والے رکھیا جے میرے ابو بکر مکی اندر رہ رہے نے ہن قرآن پڑھ نہیں دیندے صدیق یہ پڑھنا ہی تے پھر اپنے گھر اندر پڑھ لے اور انہاں پڑھی کہ تیری آواز باہر نہ آئے ابو بکر تیرے امام دے کیا کہنے صدیق نرم دل انسان سی قرآن پڑھ دائے تے اکھاں اندروں آنسو نکل جاندے نے صدیق رونا شروع کر دیندے نے جناب ابو بکر دیاں اکھاں ڈل پیندیاں نے اے مکے والے کہندے نے اسی تینوں اپنی پناہ اندر نہیں رکھنا ابو بکر آندے نے اٹھاؤ صحیح البخاری دی شرح فتح الباری نو اٹھاؤ جلد نمبر 7 اٹھاؤ صفحہ نمبر 274 اٹھاؤ جناب ابو بکر آندے نے او مینوں تہاڈیاں پناہاں دی لوڑ نہیں میں آسمان والے دی پناہ اندر آنا وا اوے ابو بکر کینوں کہندے نے قرآن پڑھن والے نو ابو بکر کہندے نے آ تینوں دسدا جاواں صدیق کون ہے او میرا پیارا ابو بکر کون ہے میرے نبی معراج والے چلے گئے معراج تے گئے نا مکے تو بیت المقدس اندر چلے گئے انبیاء دی امامت کروائیے فرماندے نے جبریل اے انبیاء کیوں کھڑے نے جبریل آندے نے محبوبہ نا 2 رکعتاں نماز پڑھنی ہے جبریل پڑھ دے کیوں نہیں جبریل آندے نے سونیا انہاں نو اپنے امام دا کوئی نہیں پتا سونیا انہاں نو نہیں پتا ساڈا امام کون ہے میرے نبی آندے نے جبریل کون ہے اور جبریل نے میرے مصطفیٰ نو کلائی مبارک تو پھاڑ کے تے مصلی امامت تے کھڑا کر دیتا ہے حکم لیا مسئلہ سمجھ کے لے جا میں امام انہوں منیا ہے میں مرشد انہوں منیا ہے میں اپنا رہبر انہوں منیا ہے اور میں قائد انہوں منیا ہے جڑا میرا امام ہی نہیں بلکہ 7 لاکھ پیغمبر بھی ہوں دی موجودگی تے مصلی امامت تے نہیں آ سکدا اس پیغمبر دی عظمت اندر میں کیا کرنا او لب کھولج پھل کھڑ دے جے لب کھولے او پھل کھڑ دے جے لب کھولے کیڑا یوں دی ریس کرے او کیڑا یوں دی ریس کرے جند لبا جو تے رب بولے اس نبی دی عظمت اندر میں کیا کرنا اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کر والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کر قرآن میں رب تعالیٰ بھی قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے
کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. میرے نبی ادھروں واپس آئے 7 آسماناں دی سیر کر کے اما ختیجہ نو آندے نے نی ختیجہ راتی میں بیت المقدس گیا پھر مینوں اللہ نے سیراں بھی کروائیاں نے. ماں ختیجہ دیا نے محبوبہ اے گل بار نہ دسیا جے لوگا مننی کوئی نہیں. میرے نبی آندے نے ختیجہ نہ کوئی مننے میں تے رب دے نبی نے دسنی ہے. اے مکے والیاں نو بیت اللہ دے سین اندر اکٹھا کیتا سارے بیت اللہ دے سین اندر آ گئے انہاں دے اندر ابو جال بھی ہے. میرے نبی نے دسیا رات میں بیت المقدس گیا پھر 7 آسماناں دی سیر کر کے آیا. ابو جال ظالم کہہ کے لا لا کے ہس رہا ہے اور مجلس اندروں اٹھیا آندا ہے او جڑا مسلمان ہوئے نے او جنہ منیا ان دی گل سن کے او بھی واپس مڑ جان گے جی صاحب او بھی واپس چلے جان گے. لیکن قربان جاواں اللہ نے امت دے فرعون نو دس دیتا اے ابو جال او تو وڈا فرعون ہے تینوں نہیں پتا امت دا ایماندار بھی ہے وے امت دا سب تو وڈا مومن انسان بھی ہے. ابو جال بیت اللہ دے سین اندروں نکلیا چل دیاں رستے نال ملاقات ہو گئی میرے ابو بکر دے نال. رستے اندر ابو بکر نو کہندا صدیق مینوں ایک گل تے دس. آندے نے ابو جال بول کی پوچھنا چاہنا ہے. آندا صدیق اگر کوئی بندہ کہے رات میں بیت المقدس گیا دس نام ملک شام جام دا کنا سفر ہے. صدیق آندے نے 1 مہینہ لگ جاندا ہے. آندا صدیق او مینوں دس اگر کوئی کہے میں ملک شام گیا پھر نماز پڑھائی ہے پھر اتھوں میں جناب 7 آسماناں تے گیا سیراں کیتیاں نے من لے گا. صدیق آندے نے نہیں اے ظالماں دے ابو بکر او پھر گل تیرے یار محمد نے کر دتی ہو صلی اللہ علیہ وسلم. واہ صدیق در امام تو اپنا ماں باپ قربان کر دے وا. صدیق آندے نے ابو جال جے کسے اور نے کیتی ہے ابو بکر نہیں کردا جے کیتی ہے میرے محمد نے میرا ایمان ہے میرا نبی سیراں کر کے آیا ہے. او صدیق ابو بکر اور جدو دنیا مخالفتاں کر دی سی اپنے بیگانے گن گئے ادو میرا صدیق مصطفیٰ نال کھڑا ہو گیا ہے. اور ابو بکر ہوئے جنہیں میرے نبی دے کول روندیاں ہویا میرے نبی دی مجلس اندر آ گیا ہے. ابو بکر ہوئے جنہیں نبوت دا پار اپنے کندیاں تے اٹھایا ہے. اور شام کوٹیو صدیق ہوئے اور جنہیں نبوت دا پار کندیاں تے چکیا ہے پھر چک کے تے پہلے غال اندر اتیا ہے پھر کالے دا ڈنگ بھی سیاہ ہے. اور ابو بکر ہوئے جن دی اڈی تے لواب بھی مصطفیٰ دا لگیا ہے. صدیق ہوئے جڑا جنگ بدر اندر نبی نال ہے جنگ احد اندر نبی نال ہے. صدیق ہوئے حنین اندر نبی نال ہے. واہ ابو بکر او تیری عظمت تو قربان جاواں صدیق او تیری عظمت تو کائنات وار دیواں. صدیق ہوئے جنہیں نبی دے نال فجر مل کے پڑھی اور جنہیں زور میرے مصطفیٰ نال پڑھی جنہیں اثر مغرب عشاء میرے پیغمبر نال پڑھی. صدیق عمریاں دا ساتھی ہے. صدیق میرے نبی نال مل کے حج کرنے والا ہے. لیلو نہار دا ساتھی صدیق ہے. سفر تے غزر دا یار صدیق ہے. صبح تے شام دا بیلی صدیق ہے. اے صدیق صدیق ہے. اے جا لے جا اپنی تاریخ نو میں جدی تاریخ نو اپنے پیر دی نوک تے رکھنا ہو جن دے اندر ابو بکر دیاں گستاخیاں کیتیاں جان. اے میں جدی تاریخ نو ردی دی ٹوکری اندر سٹنا اور جڑی میرے ابو بکر تے تبرہ کرے اور کیا صدیق دی عظمت لے شام کوٹیو ایمان نال دسیا جے قرآن کافی نہیں ابو بکر دی عظمت لے اور شام کوٹیو ایمان نال دسیا جے حدیث کافی نہیں ابو بکر لے. اللہ میں منبر تے کھڑا ہو کے وعدہ کرنا جدو تک میرے جسم اندر جان رہے گی منہ اندر زبان رہے گی خون دا آخری قطرہ رہے گا اللہ میں ابو بکر کردہ رہا گا حتیٰ کہ اتھو تک میں دنیا تو چلا جاواں گا. اللہ تیرے پاکستان دا بچہ بول کے کہے گا آج بھی صدیق صدیق ہے. ابو بکر ہو سستی دا نام ہے تسی کی سمجھے آئے صدیق تے تبرہ کر کے
اوے جن تے تھکن نال چن نو فرق نہیں پیندا. اے میرے صدیق نے صدیق وہ ہستی ہے جن دی بیٹی مصطفیٰ دی بیوی بنی ام المومنین بن گئیاں نے. تسی کی جانو صدیق دی عظمت نو. اور جدو سارے مخالفت کر رہے سی صدیق اودو پیغمبر دے نال سی. گل ابو بکر دے امام دی کر جاواں. وقت دی بڑی قلت دے ٹائم بڑا تھوڑا رہ گیا ہے. میرے صدیق دا ایمان کھنج دے. میرے مصطفیٰ ہجرت کر کے مکہ مدینے وال جان لگے نے. اسماء بنت ابی بکر اسماء بیان کر دیاں نے. اسماء بنت ابو القحافہ بیان کر دیاں نے. فرمایا نے میرے بابا اس رات ساڈے گھر اندر ایک چاندی دا سکہ بھی نہیں چھڈیا. ابو بکر ایمان نال بولو. ابو بکر ایک چاندی دا سکہ بھی گھر اندر نہیں چھڈیا. اج پیار تینوں اپنی بیوی نال, بچیاں نال, ماں باپ نال. صدیق تیری محبت دے کیا کہنے. او یارو ابو بکر او عظیم ہستی ہے جن نے اپنے بچیاں دی پرواہ نہیں کیتی, اپنی اولاد دی پرواہ نہیں کیتی. خدا دی قسم ہے ابو بکر نے اس رات گھر اندر ایک چاندی دا سکہ بھی نہیں چھڈیا. دس دیتا بچیوں تواڈے نال پیار ہے لیکن مصطفیٰ تو ود کے نہیں دا. اسماء فرماندیاں نے میرے دادا جان ابو القحافہ. اسماء بنت ابی بکر فرماندیاں نے میرے دادا جان ابو القحافہ نے مینوں پوچھیا نہیں اسماء بیٹی انج لگدا ہے جویں ابو بکر ساڈے لئی کچھ نہیں چھڈ کے گئے. فرماندیاں نے میرے دادا جان اکھاں تو نبینے سن, اکھاں دی بنائی کوئی نہیں سی. میں ایک کپڑے اندر انج کر کے کنکریاں نو بنیا, بن کے میں اتوں اپنے دادا جان دا ہاتھ لوا دیتا. دادا جی پریشان نہیں ہونا, ابو بکر ساڈے لئی بڑا کچھ چھڈ کے گئے نے. فرماندیاں نے ماں تارا کلانا شیئن, لوگوں مینوں اللہ دی قسم ہے اس دن تے میرے بابا نے ایک چاندی دا سکہ بھی گھر اندر نہیں چھڈیا. اور میرے نبی چل دیاں میرے مصطفیٰ میرے نبی مکے تو مدینے پہنچ گئے. مدینے دے قریب ایک جگہ پسند آ گئی. میرے مصطفیٰ فرماندے نے لے کے آؤ مینوں دسو یہ جگہ کنا دی ہے. محبوب سونیا یہ جگہ تو یتیم بچیاں دیئے. سونیاں دو یتیم بچے نے. آپ فرماتے نے میں مسجد بنانا چاہنا. اور شمس الہدا اندر آن والے ہو رب دے کران تعاون کریا کرو. ہن ویکھیا جے میرے صدیق دا امال, میرے صدیق دی دولت تے مال مسجد تے لگی ہے. اللہ نے ابو بکر نو رتبے کی عطا فرمائے نے. میرے نبی فرماندے نے او میرے ابو بکر لے کے اپنی دولت صدیق دے مال نال میرے نبی نے مدینے دی پہلی مسجد نو تعمیر کیتا ہے. ابو بکر دی دولت دے نال رب دا پہلا گھر بنایا ہے میرے نبی نے. میرے نبی دی زندگی دا آخری خطبہ ہے. آمینہ دلال علیہ السلام اپنے صحابہ نو خطبہ دے رہے نے. تینوں دساں کملیا صدیق دی عظمت کی ہے, اور تینوں کی پتہ ہے صدیق کس ہستی دا نام ہے. میرے نبی خطبہ دے رہے نے تے آپ فرماتے نے او میرے یارو ان من الناس فی صحبتی و مالہ ابا بکرین. فرماتے نے میرے صحابہ اور جنہ دنیا تے میرے تے احسان کر دیتے نے, اور جنہ دنیا تے میرے تے نیکیاں کیتیاں نے, میں سب دے احساناں دا بدلہ دے کے جا رہا. ہاں ایک انسان ہے ابو بکر دے احسان دا بدلہ میں دنیا اندر نہیں جے دے سکدا. اے بدلہ میرا رب کل قیامت نو ابو بکر دے گا. واہ صدیق تیری عظمت دے کیا کہنے. اور میرے نبی نے فرمایا صحابہ میں دنیا تو جا رہا, یاد رکھنا میرے یارو میں دنیا تو جا رہا, میرے جان تو بعد لا یبقین فی المسجد باب الا سدہ الا باب ابی بکر. اور میں مسجد دے اندر جڑی جگہ چھڑ کے جا رہا, اے مسجد نو کافی جگہ تو دروازے کھلے ہوئے نے. صحابہ اپنے گھروں نکل دین تے مسجد
اندر آ جاندے نے. لیکن یاد رکھنا او میرے دنیا تے جان تو بعد سب دے دروازے بند کر دینا. نہیں بند کرنا ہے تے میرے ابو بکر دا دروازہ نہیں بند کرنا ہے. واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنے, واہ صدیق تیری شان دے کیا کہنے, واہ ابو بکر تیرے مقام دے کیا کہنے. میں صدیق دی محبت اندر کیا کرنا وا. صحابہ چوں جیڑا اول ریا اول ستا اول, صحابہ چوں جیڑا اول ریا اول ستا اول. اٹھ سینہ لے اول دے, اٹھ سینہ لے اول دے, رفاقتیں ہو جئی ہووے. واہ صدیق اج دنیا دا کالا اٹھ کے تیرے تے تبرہ کر دے. او یارو ابو بکر او عظیم ہستی ہے, دن رات میرے نبی دے نال. مینوں امام نال دسو او شام کوٹ دیو اہل حدیثوں, او قصور دیو وہابیوں, اگر کل قیامت والے دن او صدیق نبی دی عدالت اندر جا کے کیس درج کر دیتا, محبوبہ میں اپنی بیٹی توانوں دتی سی, میں اپنا مال تواڈے تے قربان کیتا سی, سونیا میں اپنی جان بھی تواڈے تے قربان کیتی ہے. محبوبہ میں وہ وقت بھی یاد ہے تواڈے پیچھے صدیق نو مکی اندروں کھڈیا گیا. محبوبہ میں وہ وقت بھی یاد ہے تواڈے پیچھے میرے تے ظلم کیت گئے. اللہ دے محبوب پیغمبر اے پوچھو شام کوٹ دیا نوجواناں نو جدوں میری ذات تبرہ کیتا جا رہا سی, انہاں دیاں جوانیاں مک گئیاں سی, انہاں دی غیرت مر گئی سی. اے میرے نبی پوچھو شام کوٹ دے اہل حدیثاں نو جدوں کالا اٹھ کے میرے تے تبرہ کر رہا سی, اے کیویں خاموش بیٹھے سی. اے باپ دے بدلے خاطر سارے لڑ دے جے, اے بھائی دی غیرت خاطر سارے لڑ دے جے. او یار ندی نالیاں پیچھے لڑن والیو, برادریاں نال شریکے پان والیو, اپنے دے دشمن بنن والیو, او دیوبندیو, او بریلویو, او وہابیو. صدیق دی عظمت دا مسئلہ کلا وہابیاں دا مسئلہ نہیں, کلا دیوبندیاں دا مسئلہ نہیں, کلا بریلویاں دا مسئلہ نہیں, او صدیق دی عظمت دا مسئلہ امت محمدیہ دا مسئلہ ہے. آؤ آؤ صدیقی بن جاؤ, آؤ میرے ابو بکر نال محبت کرنے والے بن جاؤ. او یار مینوں امام نال دسو, اگر ابو بکر نے کہہ دیتا کہ کل قیامت والے دن رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جاؤ گے, نا نا اللہ دی قسم انج نہیں ہو سکدا. او اسی مر تے سکنے ہاں, اسی کڈ تے سکنے ہاں, پر اپنی زندگی اندر صدیق تے آنچ نہیں آمد دیاں گے. اسی اپنی زندگی اندر کسے کالے نو صدیق دے زبان نہیں کھولن دیاں گے. ابو بکر تیری عظمت دے کیا کہنے. صحابہ چوں جڑا اول ریا اول ستا اول, اٹھ سینہ اول دے, رفاقتیں ہو جئی ہووے. پیغمبر اپنے گندیاں بھی جے کر دے وارث مسلے دا, پیغمبر اپنے گندیاں بھی جے کر دے وارث مسلے دا. علی جے مقتدی ہونا, عمر جے مقتدی ہونا, غنی جے مقتدی ہونا, امامتی ہو جئی ہووے. واہ صدیق تیری عظمت دے کیا کہنے. جناب عمر رضی اللہ تعالیٰ نو فرمایا کردے سن, اللہ تو مینوں عمر نہ بناندا, تو مینوں ابو بکر دے سینے دا اقبال بنا دیندا. اج دوسرے تیسرے صدیق دی عظمت اندر لے کے آندے نے. اللہ دی قسم سارے صحابہ جنتی نے, اور ہر پھول دی خوشبو اللہ نے الگ بنائی جے, لیکن صدیق دی خوشبو نو کائنات اندر کوئی پہنچ ہی نہیں سکتا.